جی آخری بات خالد بن ولید تھی رضی اللہ تعالیٰ عنہ. آپ دی قبر انور تے لکھیا کہ بس گل میری مک گئی, گلاں تے بڑیاں جڑیاں مکن وچ کوئی نہیں. کل آخری لکھیا سی قول خالد بن الولید حين حضرت الوفات. اے گل خالد بن ولید اس ویلے کیتی جدوں دنیا تو جا رہے کی کیا لکی تو قضا و قضا زحفن. فرمایا میں بڑیاں بڑیاں جنگاں وچ حاضر ہویا, بڑیاں بڑیاں جنگاں وچ حاضر ہویا. تو ما فی جسدی شبر الا وفی ضربۃ بسیف اور رمیۃ بسهم او طعنۃ برمح. فرمایا میرے جسم تے ایک بالش جگہ نہیں بچی جیسے تلوار تے تیر تے نیزے نے لگے ہو. جسم چھلنی ہو گیا اسلام دی خاطر, کٹا بیٹھے سارا جسم. وہاں نموت علی فراشی حتفان فی, تے ہن میں بستر تے مر جا ساں. اے گل تے کوئی نہیں. مطلب یہ سی میں اس موت نو بڑیاں بڑیاں جنگاں میں تلاش کیتا, بڑیاں بڑیاں تلواراں تھلے تے نظر کوئی نہ آئی تھی. آج خالد نو کمزور سمجھ کے آ گئی. آخری بات میری گفتگو بھی مک گئی تے خالد بن ولید دی گل بھی آخری. فرمایا فلا نامت آیون الجبناء. یہ مطلب لفظی تے اے وے کہ بوزدلاں نو کدی نیند نہ آوے, تے مانا اے وے. فرمایا بوزدلاں نو میرا پیغام سنا دینا کہ تلواراں تے تیراں تے نیزیاں نال کوئی مردہ تے خالد کدوں نہ مر چکے ہو. مردہ انسان اسے ویلے جس ویلے لکھی ہوئے بندے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں, یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں. وآخر دعوانا